اللہ اکبر کبیرہ۔ ایک مثال میرے پاک نبی علیہ السلام عذرو حدیث بیان فرما کے اہل بیت اور اصحاب دا سانو مقام سمجھائے، عظمت سمجھائیے۔ دوواں دے وچوں کسے گھر دا مخالف نہیں ہونا۔ اگر اہل بیت نو چھوڑیا تاوی مارے گئے، صحابہ نو چھوڑیا تاوی مارے گئے، زبان درازیاں کیتیاں تاوی مارے گئے۔ میرے سونیوں فیس بک تے واٹس ایپ تے بڑے فلاسفر اپنے آپ نو اکھواون والے، سیانے اکھواون والے، فالوینگ تے ناز کرن والے لوگ زبانہ دراز کر کے حضور دے صحابہ دے پیش پون والے لوگ اسا ایو جے لوگانو اپنی جتی دی نوک تے نہیں لکھ دے۔ ساڈے ہاں کوئی رہنما نہیں بلکہ گمراہ نے، گمراہ گر نے۔ اسا ایو جے آدمی نو لیڈر نہیں من دے، رہنما نہیں من دے۔ ساڈا رہنمایوں وے جس نے اہل سنت نو صحابہ دی شان بھی سمجھائی ہے، سونے محمد دی آل دا مرتبہ بھی سمجھایا۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ میرے دوستوں، سبحان اللہ و بحمدہ۔ ایک بار آکھو جو میں بھی آخنا، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ساڈا کیندا دیوے مولا علی سائیں، ٹکٹاں وڈے دل صدیق اکبر مہراں پلے، مولا علی سائیں ٹکٹاں وڈے دل صدیق اکبر مہراں پلے دل، مہراں لواوڑ صدیق کولوں جی میں نہ ویسا بیا کون وے۔ ہم علی والے بھی ہیں، ہم صدیق والے بھی ہیں، ہم عثمان والے بھی ہیں، ہم مولا علی والے بھی ہیں، بلکہ ساڈا تے عقیدہ ہے وے خواجہ غلام فرید سرکار سانو مرتبہ تے مقام سمجھا گئے۔ ساڈے بزرگ سانو یہ سبق پڑھا گئے کہ توڑے دکڑے توڑے کھا دڑیاں تڑے نام تو مفید وکا دڑیاں اے تڑے باندیاں دی میں دڑیاں ہمدر دے کتیاں نال ادب۔ صحابہ والے بیت دیاں اونچیاں شاناں، جیڑا کتا پاک محمد دے در دا غلام ہے نا، سنی تھی اس کتے دا ہی غلام ہے۔ پاک نبی دا در ویکھئے، اساں پاک نبی دی تول شول اچ نہیں پے تے رولے رپے اچ نہیں پے، بس سائی نو ویکھدا تے سارے نو سلام کردا۔ بس اے حدیث پاک دی حضور مثال بیان فرمائی۔